آٹا اور اقرا نوں پکڑ رہیا اے، پکڑم پکڑائی کھیڈدے پئے۔ جی نے پیٹی کھول لئی اے۔ ہاں جی، کھول، موجاں لگیاں جی بچیاں دیاں۔ کپڑے میں کہیا ویکھاں سکے کہ نہیں، 2 دن ہو گئے دھوتیاں نوں اور دھپ تے ویسے نہیں نکلدی۔ کہندے سموگ آ، لیکن ایہہ کہ دھند اے، کیونکہ ایہناں دناں وچ بہت زیادہ سردی تے دھند وی پیندی اے، دھند بہت زیادہ اے۔ بس کوئی کہندا سموگ آ، کچھ کہندا اے، پتہ نہیں کی اے۔ اور کپڑے سکے کوئی نہیں اے، کیونکہ موسم وی چینج اے۔ موٹے موٹے میں گھرے آ نے سکے سکے لاہ لینی، کیونکہ رات نوں فیر تریل پیندی، فیر ہو جاندے جی گلے۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اور جی اج دا ولاگ سٹارٹ کردے آں جی۔ میں تے چلو لاہ لئے، لیکن گلے اجے، دیکھو اجے کدوں سکدے نیں۔ اور چدراں میریاں وی آ چکیاں نیں۔ اج تے بھائی ٹائم نال دے گیا، تے شام نوں دے کے جاندا اے۔ اور کٹ کٹ کے میں رکھ لئیاں نیں، ہن لگانی آں جنہاں تہہ لگا کے، اچھا چارپائی رکھ کے تے رکھنیاں شروع کر دے دا کم اے جی۔ ساری چادریں مما یہاں پہ بیٹھ کے ہی بنانے لگ گئی ہیں چادریں۔ جی ہاں، میں فیر ایتھے بیٹھ گئی۔ مینوں اوہ لگدا نا جیویں میں گوڈیاں تے رکھ کے چادر بناواں نا تے جلدی بن جاندی اے، اگر چارپائی تے نیچے رکھ کے، اپر رکھ کے نیچے بیٹھ کے بناواں تے دیر لگدی اے۔ کدی اوویں بنا لینی نیچے بیٹھ کے، کدی ایویں بنا لینی وی جیویں آسانی لگے۔ اور اک چادر بن گئی اے جی۔ ایہدے ڈورے نا ہلکے زیادہ بریک آئے نیں، دیکھو بہت ہی بریک نیں اور وٹنے وی کچھ مشکل ہی اے، زیادہ ای ڈورے نا ایہدے۔ کسے ٹائم تے ہوندے رومال تے اوہناں دے ڈورے ہوندے جی موٹے موٹے، اوہ جلدی وٹے جاندے آ۔ تے کسے ٹائم چادراں دے ڈورے ہوندے بریک زیادہ ہوندے نیں تے فیر ایہناں تے ٹائم لگدا اے جی۔ اور جی اج کہہ رہی آں پیٹی کھولاں اور سردی اے، بچے کہہ رہے مما جرسیاں کڈھ کے دیو، موٹے کپڑے کڈھ کے دیو، کیونکہ ہوا چلدی اے۔ اور 3-4 دن ہو گئے بالکل دھپ تے نکلی کوئی نہیں اے، بالکل ایویں نا جھڑی لگی ہوئی، دھپ نہیں نظر آ رہی۔ تے میں کہیا چلو اج ٹائم کڈھ کے نا پیٹی کھولدے آں، اور کیونکہ پیٹی کھولن تے تہانوں پتہ بڑا ٹائم لگ جاندا جی، پیٹی کھولو، بسترے کڈھو، رضائیاں کڈھو، تے ظاہر ہن سردی اے جی، کڈھنی تے پینی اے۔ کیونکہ ندیم ہن کمرے سوندے نیں، جے زیندا پیر نوں سٹ لگی ہوئی اے، تہانوں دسیا نا، اوہ پٹی کران گئے سی تے اوہ ہڈی نوں آیا جی زور، کیونکہ ایہناں نوں کافی عرصہ پہلے نا ایہناں دا ایکسیڈنٹ ہویا سی تے اوسے پیر دی نا ہڈی ٹٹی سی تے اوسے پیر نوں زور آیا سی ہڈی نوں۔ تے سردی وچ تے ویسے وی پرانیاں درداں جیہڑیاں کہندے باہر نکل آندیاں نیں، سردی دی وجہ نال نا درد چھیڑدی اے۔ اوہ فیر ہن ٹکور وغیرہ نا دسی اے، ٹکور کردے پئے اور دوائی وغیرہ وی لئی اے۔ تے ہجے تے پٹی بنھدے پئے آ، دیکھو کدوں آرام آندا اے جی، تے کدوں کم تے جاندے، ہجے تے گھر نیں، بیٹھے نیں۔ ظاہر اے درد ہٹے گی، پیر صحیح ہوئے گا، ٹرن گے تے کم تے وی جان گے۔ بس جی، اللہ پاک صحت دیوے۔ اور جی تھوڑے میں کہیا بنا کے نا چادراں فیر کھولنی آں جی پیٹی، ظاہر اے ایہہ وی تے کھولنی پینی ہن، بسترے وغیرہ وی تے کڈھنے آ نا۔ اور جی تھوڑے جیہے بن گئے سی، جنیاں کٹیاں سی میں، اوہ میں کہیا اوہنوں رکھنی کمرے چ، بقایا فیر کٹدے جی، کٹنگ کردے چادراں دی۔ تھوڑے کٹ لینے، نہیں وی ذرا بن جان گیاں، فیر دوبارہ فیر کٹ لواں گے۔ اور جی اقرا نے کیتی سارے کمرے دی صفائی، دیکھو۔ چارپائی کدھر لائی ہوئی اے، اک سامنے آ، اک بیڈ اے اور اک چارپائی ساڈی ایتھے آ جاندی اے۔ صرف چار چارپائیاں ساڈیاں ایس کمرے، کیونکہ چھوٹے چھوٹے کمرے آ نا، وڈے زیادہ نہیں اے۔ تے باقی سامان جیہڑا اودھر پیا، پیٹی وغیرہ، اور رات نوں اسیں ایس کمرے سونے آں۔ اور جی یہ دیکھیں جی، پرندے کھا رہے ہیں جی اپنا روٹی دے۔ میں چھوٹے چھوٹے ٹکڑے کر کے، بھورے کر کے پا دتے سی تے آ کے کھا رہے نیں۔ اور دیکھو بالکل دھپ وغیرہ نہیں ہیگی، دھند اے ہلکی ہلکی اے، ساری نا دھند ای اے، بالکل دھپ نہیں اے۔ نہیں تے ایس ٹائم سارے صحن وچ دھپ ہوندی اے، بالکل دھپ وغیرہ نہیں اے۔ ایہہ دیکھو۔ منیب، کی کر رہے ہو؟ کچھ نہیں۔ ہو گیا جی، اڈ گئے۔ ہاں جی، میں بنان لگی آں روٹی۔ آٹا گن کے رکھیا سی، اوہ آٹا کچھ اج ہو گیا جی سخت، اج پیڑا ای نہیں بندا پیا۔ ذرا کو میں کہیا رکھ لاں گے نا بنا کے، فیر پک جائے گی۔ اچھا۔ اور جی میں کہیا بیل کے رکھ لاں روٹی، اک روٹی بیل کے رکھی ہوئی اے، دوسری میں نا ذرا بنا کے رکھ لاں۔ اور جی توا آ گیا جی گرم۔ اور جی بچیاں نوں ملیاں چھٹیاں سموگ دا کر کے، اور باہر کھیلدے پئے آ، شور شرابہ، موجاں لگیاں جی بچیاں دیاں۔ اور جی میں لان لگی جی ساگ نوں تڑکا۔ تڑکا تاں خیر لگا ای ہویا سی۔ تے مینوں لگی تھوڑی جیہی مرچ گھٹ، میں کہیا تھوڑی مرچ پا لیندے آں۔ ایہہ میری دیورانی نے بنایا سی رات ساگ تے اوہناں بھیجیا سی۔ تڑکا تڑکا لا کے تھوڑی جیہی مرچ، کھاندے سی ہلکی، لیکن زیادہ ای ہلکی سی۔ تے میں کہیا چلو تھوڑی جیہی پا لیندے آں۔ ظاہر اے مرچ نمک وی ہوئے گا تے روٹی کھادی جائے گی۔ بسم اللہ۔ ہن کر دیا جی مکس۔ روٹیاں ماشاءاللہ بن گئیاں نیں۔ اور جی ساگ وی ہو گیا جی گرم۔ جس بھین بھائی نے کھانا اے جی آ جاوے۔ اور ظہر دی اذان وی ہو گئی۔ اور جی اسی کھان لگے آں جی کھانا۔ اور جی ایہہ روٹی بنائی اے جی اقرا نے، تے اک چھوٹی جیہی ٹکی۔ کہندی، "مما میں وی روٹی پکانی اے، میں وی روٹی بنانی اے۔" میں کہیا، "جی تسی وی بنا لو۔" شوق ہووے نا تے بچے کم فیر کر لیندے نیں۔ اور اج کل تے ویسے ای ویلنے تے روٹی ہر بندہ ای بنا رہیا، اور ذرا آسانی ہو جاندی اے۔ تے چلو آہستہ آہستہ بنائے گی، شوق اے تے جاچ وی آ جائے گی۔ اور منیب نکلن آواز دو، ہاں جی۔ باہر اور آ کے کھانا کھا لے۔ ظفر گوشت یہاں پہ بیٹھا منجی کے نیچے۔ اوہ علیحدہ بیٹھ کے کھا رہے، اوہ علیحدہ بیٹھ کے کھا رہے، اک جگہ تے بیٹھ کے کھا لو۔ نہیں، پکڑ مجھے۔ تو جی بچے کھیل رہے ہیں۔ منیب نے دیکھو جی اکھاں تے بنھیا دوپٹہ اور اقرا نوں پکڑ رہیا اے، پکڑم پکڑائی کھیڈدے پئے۔ دیکھو جیہڑیاں میں چدراں رکھیاں نا کٹ کے، اوہی پھڑ کے دوپٹہ بنھ لیا۔ دیکھو کدھر جا رہے اگے منجی۔ ہاں، پھڑو، پھڑو، پھڑو۔ ہاں جی، بچپن کنا سوہنا ہوندا اے جی۔ ایہہ دیوار اے اگے۔ نے پیٹی کھول لی ہے۔ ہجے کھولی نہیں اے، تے کھولنی اے۔ سامان لاہ رہی اے۔ پیٹی کھولنی ہووے نا، ایویں بڑی ٹینشن ہوندی کہ پیٹی کھولنی اے جی، بڑا ٹائم لگ جاندا اے، کھلارا پے جاندا اے۔ اماں جی نے پیٹی کھول لی ہے۔ ہاں جی، کھول لی اے جی۔ دیکھدے آں جی موٹے کپڑے کتھے کتھے پئے نیں، کیونکہ اودوں تے رکھ دئی دے آ، سٹ دئی دے پیٹی، جدوں سامان لیائی دا، فیر پتہ نہیں کتھے کتھے پئے ہوندے۔ فیر چیزاں کڈھو، بسترے کڈھو، لبھو، فیر رکھو۔ بڑا ٹائم لگ جاندا اے جی۔ ہن دیکھاں گے جی بچیاں دے کپڑے وی پان والے موٹے ہیگے آ کہ نہیں ہیگے، کیونکہ آندے سال نوں جیہڑے بچیاں نے پائے ہوندے آ، اوہ ویسے کجھ چھوٹے ہو جاندے آ، کجھ ویسے پھٹے ہوندے نیں۔ چلو، جیہڑے کوئی ہون گے پان پون والے، اوہ دیکھدے آں تے کڈھدے آں۔ اور جی پیٹی چوں کڈھیا جی بسترے، رضائیاں وغیرہ، اور نالے جیہڑے کجھ جرسیاں جرسیاں آ، اوہ تے پھٹیاں وچاریاں دیاں جرسیاں۔ ایہہ دیکھو جی منیب دی جرسی پھٹی پئی اے، بازو وی بالکل پھٹے ہوئے نیں اور زپاں وی خراب۔ بڑا شرٹ اے جی، ایہہ چھوٹی ہو گئی اے، ہن آنی کوئی نہیں، ایہہ وی چھوٹی اے۔ باقی دو تن ہور وی شرٹاں پان پون والیاں جیہڑیاں ہے وا، اک اوہنے پا لئی اے، منیب نے پائی ہوئی اے۔ چلو خیر، جیہڑیاں چھوٹیاں ایہہ وی نہیں آنیاں، اور جیہڑی پھٹی اے ایہہ وی نہیں۔ اور جی منیب ہو رہیا تیار، ہن جا رہے نیں مدرسے پڑھن واسطے۔ اور میرا وی پیٹی دا کم ہو گیا جی ختم، بڑا ٹائم لگ جاندا وا پیٹی کھولنی ہووے تے۔ اور ایہہ تے پانا جی چھاڑ، تے ہن پاواں گی کل نوں، ہن ٹائم نہیں اے، شام the time ہو گیا اے۔ ایہہ تے چھاڑ پاواں گی، ایہدا چھاڑ پیا ہویا اے، کل نوں انشاءاللہ پاواں گی۔ اور جی ایہہ ساڈی اج دی ویڈیو سی، بھین بھائی فیر ملاں گے انشاءاللہ اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کرے، شیئر کرے۔ جو وی بھین بھرا سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ جہاں بھی رہے خوش رہے، آباد رہے۔